پنجابی زبان دی اصل صورت نوں وگاڑ دتا گیا اے۔ مینوں تے ایہو ای ڈر لگدا اے کتے ایس زبان دا ٹمٹماؤندا ہویا دیوا کتے بجھ ای نہ جاوے۔ پنجابی زبان نوں سمجھن لئی، ایہنوں پروان چڑھان لئی ایس بارے تے قومی سطح دے سیمینار ہونے چاہیدے نیں تے اپنے بالاں نوں قومی زبان دے نال نال اپنی اصلی مادری زبان وچ وی گل بات کرنی چاہیدی اے تے اپنے بالاں نوں ایسیاں عادتاں پاؤنیاں چاہیدیاں نیں کہ جیہڑے ساڈے پنج دریاواں دی دھرتی دے نال، اوہدے وچ بولی جان والی مٹھی تے سوہنی زبان دے نال لگاؤ پیدا ہووے۔ جدوں اسی اپنی ماں بولی مادری زبان دے وچ گل کرنے آں تے ساڈی روح نوں تے ساڈے دل نوں سکون ملدا اے تے بولن والے دے منہ چوں موتیاں وانگوں حرف نکلدے جاندے نیں تے پیار دیاں مالاں بندیاں جاندیاں نیں۔ ساڈے پنجابی زبان دے شاعراں نے اپنے شعراں نوں شعراں دیاں لڑیاں وچ پرو دتا تے وسیبے دا رنگ وکھا دتا تے اپنی شاعری نال قوم دے لہو نوں گرما دتا تے سب نوں پیار دا سبق سکھا دتا۔ پہلیاں وقتاں وچ پہلیاں لکھاریاں نے بہت ساریاں کتاباں پنجابی زبان وچ لکھیاں سی، جنہاں نوں ساڈے الڑ جوان